موقع پیش کردہ پیا ہاں قبلہ اللہ اکبر ساڑی کوئی محفل ہوئے انفرادی یا اجتماعی کوئی محفل ہوئے ابتدا بھی اہل بیت رسول دے ذکر تو ہے انتہا بھی اہل بیت رسول دے ذکر تو ہے وہ تو صرف جس طرح باقی بیان کر دے ہیں نا مناقب تو ادب نو ملحوظ خاطر نہیں رکھ دے جب اسا حضور دی اہل بیت کے مناقب یا فضائل بیان کر دے ہیں تو محبت دے پہلو بھی خوب بیان کرتے ہیں ادب دا پہلو بھی سامنے رکھ کے گفتگو کرتے ہیں بے ادبی نہیں کرتے تو اللہ تبارک و تعالیٰ دلہ دی حالت نو جانن والا ہے ایک کوئی رسن دی گال کوئی نہیں کہ کون کس دے نال کتنی محبت کرتا ہے تو حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ امام باقر پاک دے بیٹے ہیں اور امام باقر پاک رضی اللہ تعالیٰ عنہ امام زین العابدین پاک دے بیٹے ہیں اور امام زین العابدین دا بابا او ہے جڑا دوش نبوت ہوتے سوار ہونے والا ہے انہاں دا ادب کرنا ہونے تساں استقبال کیتا ہے در حقیقت اے ادب اور اے محبت اے نسبت دی وجہ تو ہے میں کسے کارے دا کوئی نہیں اور نہ میرے اعمال نہ میرا کردار اس قابل کہ تساں استقبال کرو لیکن نسبت دے تحت اگر کوئی ادب کردہ ہے تو یہ کرنا حضور دی سنت ہے اس نے سماعت فرماؤ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ تو مرویات حدیث پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے بابرکت مبارک عزت والے مسند دوتے ممبر دوتے پہ کہ حضور واز فرما دے پہ ہیں اسے دوران جناب حضرت امام حسین پاک اور امام حسن پاک حضور دی خدمت دے اندر آئے سرکار واز فرماندے ہوئے خطبہ ارشاد فرماندے ہوئے خطبے نو منقطع فرمایا چھوڑا فوری طور پہ اٹھے اور استقبال فرمایا تو استقبال کرنا یہ بھی حضور دی سنت ہے ایک حدیث نہیں تواتر دے نال حدیث حسن ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں دے مبارک پیشانیاں نو حضور چمن ہاں بوسہ دے من ہاں سرکار انہاں دے ہاتھ بھی چم دے ہاں انہاں دے متھے بھی چم دے ہاں تو گویا نبی دی آل نو چمنا امام حسن پاک اور امام حسین پاک چونکہ اب ظاہری طور تے انہاں دا وجود کوئی نہیں انہاں دا خون انہاں دی اولاد دے ذریعے جاری اور ساری ہے تو اولاد دا ادب کرنا تکریم کرنا تو یہ حضور دی سنت ہے تو فرمایا کہ وہ حسنی سائدات ہوں یا حسینی سائدات ہوں انہاں دا احترام در حقیقت میرے پاک نبی علیہ السلام دی سنت مبارکہ ہے پائے تو سرکار اس خاندان دے نال محبت کر دے ہم اپنی پوری اہل بیت دے نال علیہم رضوان آپ پڑھو قرآن مجید ایک آیت کریمہ ہے اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى اس آیت دے تحت جمہور مفسرین نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وہ فرمان لے کے آئے سامنے رکھا